شمیر ون آکھے میدان حسین چھوڑے دانی ڈکی پتر کھڑے پر نانے دا فرمان حسین چھوڑے دانی ساری فوج نے ترلے ڈھیر کی دن تے آزان حسین چھوڑے دانی بن دھڑ دے قرآن حسین چھوڑے دانی اور آزان ہے سانے مالک دا آمیر بہروی اللہ تیری قبر کو جنت دباغ بناوے آبادیان کے آزان ہے سانے مالک دا آزان کو کانڈے نا کیتی کر جھک ویسے راضی تھی موسی رحمان کو کانڈے نا کیتی کر اے نماز میراج دسائے سونے تے فرمان کو کانڈے نا کیتی کر شبیر دامر ہاں دکھ دے قرآن کو کانڈے بجم جو بابا حسین حبنا بچھوڑ بابا حسین او اکرامہ کلام اس حوالے نال محرم کا چند چڑے نبی دے غلاموں میں کیا کرنا چاہیے بار بار نوجوان میری گزارش ہے میں کہوں تو چھڑ نا میں بخیل ہوں لیکن اتنا ضرور آگسان جو محرم کا چند چڑھیے رات بیٹھے سے ایک نوجوان ٹک ٹاک چلائی بیٹھائی ایک ناوت آئیے تو لوگ گانا آگئیے میں کہ جو محرم میں تو گانے سننے والا کیڑا منہ دکھے سے قیامت علی اللہ سے محبوب خیر اللہ دیوارا بند کرو کچھ نہیں تھی دا چنگا دا ہے جو شروع بند کرو لیکن کم از کم یہ محرم باجی دیوارا دا عدب ہونا چاہیے تو جلسے جو اٹھی جو باہر مان کے بعد سنگوے ٹک ٹاک تے فیس بک تے ہیک بے کو کمنٹ دے ہوتے بس کیا فائدہ یہ جلسے جامن دا جو قرآن اعلان کھڑا کریں دے واقفوہم انہم مسئولون قیامت علی پور سرات دے پوچھا ویسی کا حال دے دنیا تے رہ کے نبی دی آل نال کتنا پیارا بھی بس کیا اکثر جو میں آج محرم کو ٹک ٹاک چلائی ہاں بھی یہ ہر شئی تھی رہ بھی نہیں ہے وہ ٹک ٹاک اپنے دے بیان تیرے شودے لڑ کے جن کو سائیں کوئی کیا مطلب خالق دی تقدیر آوندی اللہ کو راضی کر گئے اللہ بارا قرآن پر نبی دی آل نبی دی صحابہ دے درود پاک دے نظرانے پیش کر جو اللہ تیری اجڑیاں دھوکاں آباد کر چھوڑے خدا دے عذاباں کو ڈرو اللہ دی تقدیر کو ڈرو ہر ویلے خدا دے محبوب دی بارگاہ عاجزی پیش کرو جو اللہ راضی تھی وے تے اللہ دا حبیب راضی تھی وے او ایک نما کلام پیش کرنا ایک مشورہ اپنے کیڑا مشورہ پڑھو درود پاک الصلوۃ والسلام علیک یا رسول اللہ ہوئے خسالے ہوئے چن چڑے محرم دا نبی دی آل دا درد چن چڑے محرم دا نبی دی آل دا درد چن چڑے محرم دا نبی دی آل دا درد چن چڑے محرم دا نبی دی آل دا درد حسین بن علی حیدر حسین بن علی حیدر سخی لجپال دا درد چن چڑے محرم دا نبی دی آل دا درد چن چڑے بیان شیخ نوجوانہ کو سادی یوٹیوب تے ٹک ٹاک نہ ہے فیس بک ہاں دی سادی یوٹیوب تے ٹک ٹاک نہ ہے فیس بک ہاں دی نہ بند فیس بک ہاں دی آسانہ دے مسلمان اسے تانگال دا درد آسانہ دے مسلمان آسانہ دے مسلمان اسے تانگال دا درد چن چڑے محرم دا نبی دی آل دا درد چن چڑے محرم دا اور جڑا ہے مات جھولی وچ اجا کئی بول نہیں سکدا جڑا ہے مات جھولی
سکدا اجا تائیں بول نہیں سکدا جدے گل تے لگا تیرے جدے گل تے لگا تیرے اصغر لال دا درد چن چڑھے گا محرم دا نبی دی آل دا درد چن چڑھے گا ہن بھی ہیڈ فردوس جلسہ پڑھ کے آیا نہر تے نوجوان دھاندے کھڑے تینوں کیا پتا جو محرم میں کی تھی آہا وہ آج ہی دھامے تے عیاشیاں کریں سادہ ایک دور منجے تے پورا علاقہ سوگوار تھی میں دے جنہاں 72 قربان کی تا ساکو اتنی غیرت نہیں آتی جو ڈہلی بھارا انہوں دا ادب چکروں وہ دھاؤنا نجائد نہیں لیکن کم از کم وقت تا بندہ دیکھے کوئی موسم تا بندہ دیکھے شیر سنو دیوان دل ہوئے او نبی دے دین تو سب کچھ سیدان لٹا چھوڑا نبی دے دین تو سب کچھ سیدان لٹا چھوڑا سیدان لٹا چھوڑا نہ بند ہووے محرم وچ نہ بند ہووے محرم وچ اے والی بال دا درد نہ بند ہووے محرم وچ نہ بند ہووے محرم وچ اے والی بال دا درد چن چڑھے آ محرم دا نبی دی آل دا درد چن چڑھے آ محرم دا سماج فرماؤ اتنی گرمی دے اندر حضور دی آل دے ذکر بیٹھے ہو انشاءاللہ ایک گھڑیاں خالی نویسن میرے امام جو قیامت نہیں فرمایا چاہ اللہ اوہے تے ہنجرے ترائے محرم کو تیندری چاہ کے تیرے تے تیرے محبوب دی آل دے ذکر سن دے رہ گیا وہ سائیاں اتنے ہی آنکھا جا دے ویڑا پار تھی بوسی وقت سماج فرماؤ جدام شرد دی صادق تتو پلتے سوالو سی جدام شرد دی صادق تتو پلتے سوالو سی تتو پلتے سوالو سی کہ آدھا ہائے آل دے بارے کہ آدھا ہائے آل دے بارے اتھان دے حال دا درد چن چڑھے گا محرم دا کہیں بھیڑ دے سامنے ویر دا سر اللہ جوابا حسین گج بچے کو واوا حسین کہیں بھیڑ دے سامنے ویر دا سر او کہے بھیڑ دے سامنے ویر دا سر تے ہوئے کنجار دے نال جدائے وہ کو ہوش جہان دا نہیں رادا اسا کئی رشتے ازمائے بچے کر بل دے میریاں ترائے سہنی او وچ کربل دے بجاتے سیڑے کٹا تیندا قتال پھرائے حد مک گئی ضرباں چپ کر کے یہی گن دیا ندبائے آیا چہلم کران بھراواندا اللہ جوابا حسین حضور دا گھرانہ لمبے سفر کر کے شام دیا قیدہ گزار کے بلا کر بلا دے آیا عاشق جرو تربی آیا چہلم کران بھراواندا او آیا چہلم کرنے بھراواندا تیترے بھیڑی کے دل بھاگے بہو کیا لتھیاں محمل تو اکبر دے شار چیا کے او بہرنیاں اکبر اکاس اتے
دفن گئے او میرا چولا غازی آباد دی شہادت و سمال فمجل آپ دا آخری ٹائم آیا آپ دا سر انور میرے امام دی ہولی عاشق دلو تڑپی آیا سر شبیر دی جھولی وچے ہویا سر شبیر دے جھولی وچے کتی غازی ویر پکالے میری لاش نہ دے وہ خیمے وچا وط پانی منگ سنبھالے او میری مشاق تیرا تھا چلیے کیڑا بن کے دے سہارے جے پھر سکدیں کر دفنے تھے میں جایا کری سوال